حیاتی ہوگی. تاریخ دیے ساکت تاریخ دیے تاریخ دیے. جناب عبداللہ کافی دیر روندے رہے برداشت نہیں کر سکے. جو علی دی دھی 18 بھراواں دی بہن سر زخمی تے ہتھاں چ رسیاں. میں دا عبداللہ بن جعفر تیار تے تا صرف رسیاں دے نشان ڈٹن تے تا صرف پتھراں دے زخم لٹن. میں قربان حسین دے مہاری بچڑے سچ جیڑا دے داری ہے رات وہدی رہی ہے بھوپیاں تے پتھراں دا بھی وسدار ہے. صدقے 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 سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. جناب عبداللہ بن جعفر تیار. میں کو حکم دیتا ہے بھائی افتخار بھائی حسین دے نفیس مزاج پتر دا جنازہ آمنے. او میں صدقے تھی پواں حسین دے اس مہاری پتر دا. او میں صدقے تھی پواں جڑا 40 سال رت روندا رہ گئے تے جنے کہ مومن آگے سجاد تے کو رات کیڑا درد روئیں دے فوراً زبان تے ہی کو لب دے اشام اشام اشام. لوگوں میں کو شام کھا گئی ہے میں کو وہ منظر نہیں بھولتا جدا لکھاں دے مجمع ٹر دی آئی کہ ویلے جھڑ دی آئی کہ ویلے اٹھی دی آدھی آئی سجاد شامیا کو آگ میں کو رہا دے ویل میں ٹور نہیں سکتی. صدقے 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 تو سن اٹھو سی تو اکو گلیاں محلان جو کچھ ازادار نظر آسن کچھ ملنگ نظر آسن جنہ منہ دے وزن دے زیور پائے ہوئے ہو سن. انہ کو وزن محسوس نہیں ہوندہ بدن تے زیوراں دے نشان بنوئے. یہ حسین دے مہاری پتر دے زیوراں دا دنیا کو تعارف کرے. کربلا تو کوفہ تے کوفہ تو شام تواڈے مہاری امام کو ہتھاں گھڑیاں پوائیاں نے پیراں چ بیڑیاں پوائیاں آ میرے سر تے قرآن رکھ جیڑا توک پوایا نے توک نو لوہے دے کنڈے لگے ہوئے. غلط آقا میری زبان گنگی ہوئے نے خالی توک دا وزن نو من ہائی 1600 میل حسین دا مہاری بچڑا گردن سدھی نہیں کر سکی. ہن سہ دو میں کو معافی دیوائے جے کتائی سر چاوے آہی گھب شیتا بھی آنا مرے. سجاد بار بار آدا سکینہ بھین. صدقے صدقے کنڈے تکڑ دی آمیں میڈے انہا تکلیفوں تو کی میں بچے سے مہاری بھائی. میں صدقے تھی پوں دنیا سمجھی نہیں سجاد کون امام. 16-17 حج تواڈے چوتھے امام علی دے غلام الدین ایک سواری تکیت نہ کہائی اونٹ نہیں آئی. ممبر دی قسم اے کریم امام 16-17 حجاں چ بھاویں جو لمبا سفر ہوندا مدینے چ مکے دنیا دی کوئی تاریخ نہیں دسیندی جو حسین دے پتر نہ کنال تازیا نہ مس کیتو. یا وجہی تے انہا حیواناں نوں کوئی ایڈی محبت ہو گئی آئی جدا پنجی محرم سجاد کو زہر ملی تے انہا کا دتھے جو سجاد جگر ٹکڑے بن کے خون بن کے وہدا پیا گیا تے خون دی الٹی آئی نہ کا کہیں ویلے کہیں دیوار نال متھا ون مرے دی آئی کہیں ویلے کہیں دیوار. صدقے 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 زہر ملی ہوئی ہے صرف حیوانت کریمہ حیوانت کریمہ قیامت دا منظر آئی زہر ملی ہوئی ہے. باقر دی ماں جگر دے ٹکڑے بیٹھی چلے دی باقر آدھر میں ڈٹھے تا میرے بابے دے لب حل دے پر میں پوچھے بابا کہیں دے نال گلہ پہ کریں دے پر میں دن شام دے باروں تیری ڈالی دی کبر دے ایک سکتی چھوڑے میں دن فضا دا آخری ٹائے میں آدھی پئی ایک ماتم کیوں نہیں کریں دائی آدھی پئی ایک کوئی تا آو ہاں میرا بچڑا میری نیب ہوئے سی سیدھا شام لگوان فضا دیکھ دفن دا بدو پاس کر جناب پاک راوے تبی بھی زینب دے قدمالے پاس متھا لاکے فضا رون دی پئی ہے آدھی ایک کوئی تا آو ہاں لوگے ناکے جو نوکران کو بھول گئے سجادہ دھنڈانی میرا سلام بی بی آدھی سجادہ آگئے
حسن میں سجاد نہیں میں پا کے رہا بابا کیوں نہیں بھی آیا فرمائیں میرے بابے گزار مل گئی ہے آدھی میں کو بابا دکھا اور جوان سجاد دے سامنے جناب باکر سجاد تو انگلی ودھائیں فضا کے نیچے جو باکر دی ماں جگر دے ٹکڑے بیٹھی جلے تے جناب سجاد یہاں دھیاں تے پردادار رون دے بیٹھے اوہے لے آدھی باکر تیرے بابا مظلوم تبہو وڈے مگر تیرے بابے کو رومن آلے موجود ان قربان میں حسین دی گری او جیڑا کسداری ہے ستر قدم تے بین ماتم حسین دا او گھنو سجاد دا تابو گھنو سجاد دا تابو دو بین ستر قدم تے کھڑی رہی ہے دی ست قدمہ تے کھڑی رہی ہے آدھی رہی ہے ظالمہ میں کو ہاتھ تے پیر بڑا ونڈے آدھی رہی ہے ظالمہ میں بابے دے سینے تے سمدی آئے حسین دے مہاری بچڑے دا تابو تے جیڑا رت رو ہوندہ رہے گے ہی کو لازادہ لوگوں میں کو شام کھا گئی ہے لوگوں میں کو پھوپیاں دا بازار ہے چوندھنا نہیں بھول دا ماتا میں حسین ماتا میں حسین مومنین ابھی نماز اور لنگر کا وقفہ ہے وقفے کے فوراً بعد ذاکر اہل بیت تقی عباس قیامت صاحب علی ناصر طلہاڑا صاحب اور اصغر خان بلوچ صاحب اور انہاں دے علاوہ ملک دے ذاکر